السلام علیکم دوستو، چینل بنان دا مقصد تہانوں پنجاب دی خوبصورتی دکھانا اور پنجابی زبان نوں فروغ دینا ہے۔ اج کل دے دور وچ پنجابی زبان اک مہنا تے پنجابی بولن والیاں نوں گنوار سمجھیا جاندا ہے۔ دوستو، ماڈرن بنن دی دوڑ وچ اسیں پنجابی نوں بھلدے جا رہے ہاں۔ ایتھوں تک سرکاری سطح تے وی اوپرے ملکاں دیاں زباناں ودھ چڑھ کے بولیاں جاندیاں نیں۔ ساڈے سکول تے کالج ماڈرن ہو گئے تے ساڈی آؤن والی نسل پنجابی توں دور ہو گئی۔ ایہی وجہ ہے کہ ساڈی نویں نسل پنجابی بولن تے دور دی گل، پنجابی دی سمجھ وی نہیں رکھدے۔ ترقی کرن دی دوڑ وچ اسیں رشتیاں دی مٹھاس نوں وی بھل گئے۔ چاچا، تایا تے ماسی، مامے دی جگہ انکل، آنٹی تے پتریر، مسیر دی جگہ کزن نے لے لئی۔ پنجابی زبان ساڈی مادری زبان اے۔ ضروری تے ایہہ وے کہ ساڈے سکولاں، کالجاں دے وچ پنجابی دا نصاب پڑھایا جائے تاکہ ساڈی آؤن والی نسل پنجابی زبان نوں بڑے چنگے طریقے دے نال سمجھے اور بولے۔ دوستو، پنجابی زبان اگر اینی ماڑی ہوندی تے حضرت بابا فرید، بابا بلھے شاہ اور سید پیر وارث شاہ سرکار رحمت اللہ علیہ پنجابی نوں نہ چندے۔ پاکستان تے ہندوستان دے وچ کیتیاں گئیاں مردم شماریاں دے مطابق دنیا وچ پنجابی بولن والیاں دی تعداد 15 کروڑ توں زیادہ اے۔ پنجابی زبان دے کئی سارے لہجے نیں، جیہدے وچ اک ماچھی لہجہ وی اے، جیہنوں ٹکسالی لہجہ منیا جاندا اے۔ ایہہ لہجہ لاہور، شیخوپورہ، گوجرانوالہ دے آسے پاسے تے ہندوستان دے امرتسر تے گرداسپور دے وچ بولیا جاندا اے۔ SIL 1999 نصابیہ شماریہ دے مطابق پنجابی تے ہندی دنیا دے وچ 11ویں سب توں زیادہ بولی جان والی زبان اے۔ پنجابی پاکستان دے وچ سب توں زیادہ بولی جان والی زبان اے۔ ایہہ ملک دی 60% آبادی دی مادری زبان اے۔ پاکستان دے 75% لوک پنجابی بولنا جاندے نیں۔ پاکستان دے وچ پنجابی بولن والیاں دی تعداد گھٹو گھٹ 12 کروڑ اے تے دوسری طرف ہندوستان دی صرف 3% آبادی ہی پنجابی بولنا جاندی اے۔ پنجابی ہندوستان دی ریاست پنجاب دی سرکاری زبان اے، پر پاکستان دے وچ پنجابی زبان نوں سرکاری سطح تے کوئی خاص حیثیت حاصل نہیں۔ پنجابی زبان نوں ہندوستانی ریاستاں ہریانہ تے دلی دے وچ دوسری زبان دی حیثیت حاصل اے۔ پنجابی زبان امریکہ، آسٹریلیا، کینیڈا تے برطانیہ دے وچ اقلیتی زباناں دے طور تے بولی جاندی اے۔ پنجابی زبان نے موسیقی دے حوالے دے نال عالمی مقبولیت پائی۔ پنجابی زبان دے ادب دا آغاز بابا فرید گنج شکر رحمت اللہ علیہ توں ہویا۔ 15ویں تے 19ویں صدی دے وچکار صوفیہ بزرگاں نے پنجابی زبان دے وچ بے شمار منظوم تحریراں رقم کیتیاں۔ مقبول بزرگاں دے وچ بابا بلھے شاہ سرکار دا نام شامل اے۔ اوہناں دی شاعری کافیاں تے مشتمل اے۔ قصہ خوانی وی پنجابی ادب دی مقبول صنف اے۔ سب توں مشہور قصہ ہیر اور رانجھے دی محبت دا اے، جیہڑا کہ حضرت سید پیر وارث شاہ سرکار دے قلم دے وچوں نکلیا تے رقم ہو گیا۔ باقی صوفی شعراء دے وچ شاہ حسین، سلطان باہو، خواجہ فرید سانول شامل نیں۔ تقسیم ہند دا سب توں زیادہ اثر پنجابی زبان تے پیا۔ پاکستان دے وچ پنجابی زبان نوں کوئی سرکاری حیثیت نہ دتی گئی تے ہندوستان دے وچ پنجابی زبان نوں سرکاری حیثیت دین دے وچکار رکاوٹاں تے آئیاں، پر ہن ریاست پنجاب دے وچ پنجابی زبان سرکاری تے دفتری زبان دے طور تے بولی جاندی اے۔ ایہہ سی پنجابی زبان دے بارے تھوڑی جیہی معلومات۔ امید کردے آں اج دی ویڈیو تہانوں بڑی پسند آئی ہوئے گی۔ مزید معلوماتی ویڈیو دیکھن واسطے ساڈا چینل سبسکرائب کر لو۔ اپنا تے اپنے آسے پاسے لوکاں دا خیال رکھو تے سانوں اگلی ویڈیو تک دیو اجازت۔ رب راکھا۔